السلام علیکم۔ ساڈے چینل تے ویکھن والے بھین بھراواں نوں خوش آمدید۔ تے اسیں تہانوں اپنے چینل تے اک اج ہور ولاگ نال خوش آمدید کہندے آں۔ تے اسیں کل جیہڑا پچھلا ولاگ اسیں کیتا سی اپلوڈ، اوہدے وچ اسیں نا اللہ تعالیٰ دے اگے التجا کیتی سی کہ اوہ بارش پا دین۔ تے اللہ تعالیٰ نے بڑا فضل و کرم کیتا، اپنی رحمت دی بارش برسائی تے موسم بڑا خوشگوار بن گیا۔ تے اسیں کنک نوں وی پانی لان، ٹیوب ویل لان دا سوچدے پئے ساں، پانی لان واسطے، تے اوہ توں اسیں کافی بچ گئے آں۔ اب 15 دن لنگھ جان گے ہن۔ تے اج اسیں تہانوں وکھاواں گے بارش توں بعد موسم کیسا ہویا۔ بڑا خوشگوار موسم بن گیا۔ چلو جی ویکھیے، ویڈیو طرف جانے آں۔ ویکھو جی، ایہہ بڑا نظارہ خوبصورت ہے تے بڑے ہرے بھرے کھیت ہو گئے نیں۔ کنک وی ماشاءاللہ کافی خوبصورت ہو گئی ہے۔ تے ایہہ اسیں تہانوں وکھانے پئے آں، دسیو سانوں۔ ویکھو جی، بڑا پیارا موسم بن چکیا ہے، بڑا زبردست ہو چکیا سین۔ کنک کافی دور تک جیہڑی کنک نا، موسم بڑا زبردست ہو چکیا ہے۔ تے ایہہ تسیں دیکھو، نال ہی تہانوں اسیں اپنے کوئی جانور وی وکھاواں گے تے اوہناں نوں لے کے چلدے آں۔ تے تسیں دسیو سانوں تہاڈا موسم ایسا کیسا لگا ایہدے نال۔ تے تسیں وی ساڈے اس ویڈیو نوں، اس طرح دے ولاگ اگر تہانوں پسند لگدے نیں تاں سانوں دسیو، اسیں مزید ایہنوں کریے اور اپلوڈ کریے، اگر پسند کردے ہو تسیں تے۔ بڑا تہاڈا۔ ویکھو جی بھین بھراوو، ساڈے نا اج جیہڑا بارش ہوئی سی، اوہدے وچ اسیں تہانوں اپنا کم کاج دکھاندے پئے آں۔ تے ایہہ دیکھو، اسیں پٹھے وڈھدے پئے نیں تے پٹھے وڈھ کے لیاؤنے آں ایتھے۔ تے ایہہ ساڈے جانور بجھے ہوئے نیں۔ جانور جیہڑے نیں بارش وچ اسیں باہر بنھے نیں ہن کڈھ کے اندروں۔ تے ایہہ بڑا پیارا موسم بارش دے وچ بنیا ہویا، جانور وی ویکھدے پئے نیں۔ جانوراں نوں تسیں پسند کردے ہو لائک۔ ایتھے اسیں آہ ٹوکرے بائے ہوئے نیں ساڈے، ٹوکریاں دے وچ اسیں مرغے اپنے ڈھکدے ہوندے آں۔ تے ایہہ اسیں کچھ بکریاں ساڈیاں سن، ایہہ اسیں پٹھے لے کے آ گئے آں جی۔ ہن کتر کے ایہناں نوں پانے آں جانوراں نوں۔ تسیں دسیو تہانوں کیسا لگیا ایہہ دیسی ماحول۔ تے اگر تہانوں پسند آئے، دسنا سانوں۔ ایہہ کچھ بکریاں اسیں اندر بنھیاں ہوئیاں نیں ایہہ، کیونکہ باہر بڑی زیادہ سردی سی، بارش وی ہوئی سی تے اندر بنھ کے اوہناں نوں پٹھے پائے ہوئے نیں، کھاندیاں پئیاں نیں۔ ایہہ ساڈی اک ویہڑ سوئی سی، اوہدی وچھی اے۔ ایہہ بکریاں ساڈیاں بڑیاں انجوائے کردیاں پئیاں نیں، کیونکہ باہر بہت سردی اے۔ بکریاں واسطے جیہڑا نا ایہہ چھوٹا مال ہوندا، ایہناں واسطے سردی بڑی جیہڑی نا اوہ ٹھنڈ محسوس زیادہ ہوندی ایہناں نوں۔ تے تسیں دسیو سانوں، تہانوں کہ ساڈا مال کیویں دا لگیا گیا۔ اگر تہانوں پسند آئے تے کمنٹ کر کے سانوں دسنا تہانوں کیویں دا لگیا گیا۔ ایہہ بڑے انجوائے کردے پئے نیں جی۔ تے ایہہ پٹھے ہن اسیں کتراں گے، کتر کے ڈنگراں نوں پاواں گے جی۔ ٹھیک اے، ویکھو اسیں جا رہے آں۔ تے ایہہ ساڈے ٹوکرے سن جیہڑے تہانوں اگے دسے سن۔ ایہہ ٹوکریاں وچ اسیں نا اپنے مرغے ڈھکنے ہوندے آں۔ شام نوں تے اک چادر چودر دتی اے، بارشاں ہوئیاں جیہڑیاں نا۔ ایہدے نال اجازت چاہواں گے۔ اللہ حافظ۔